حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائی نبی علیہ الصلوۃ والسلام نے پشتنا اجلا یا رسول اللہ ای الصلاة بعد الصلاة المکتوبة افضل و ای صوم افضل بعد شهر رمضان. اذا اللہ رسولہ مشتو شوا چه ده فرض منزین بعد بیا کم المیز پل منزیش افضل دا و ده فرض رجین بعد یعنی ده رمضان ده رجین بعد دس کم رجادو چه افضل دو. نبی علیہ السلام عزت من ورطو فرمیل چه ده فرض منزین بعد اکم المیز چه افضل دا الصلاة فی جوف اللیل اغل میز دا چه آد تحجد المیز دا چه آد شپے پا میون شه دا یعنی ده شپے سو حصہ تیرا شی و ده تحجد المیز پر سڑائی ہو کی دا ده فرائضین بعد طولنا افضل میز دا. و دوام نبی علیہ السلام ورطاو فرمیل چه ده فرض رجین بعد چه کم رجا افضل دو آد محرم ده میشت رجا دو. ویبال حدیث مبارک نبی علیہ السلام فرمی عزت منے طبرانی شریف روایت تا نبی علیہ السلام نہ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما نقل کئی کہ نبی علیہ السلام فرمیل کہ اللہ رب العزت دے یوم عرفے رجے بندے اللہ رب العزت سڑیتا دے دوے کلے گناہینا مفکائی و دے محرم رجے یوا سڑائی انسی نو اللہ رب العزت دتا دے وے رجے بمقابلے شے دے دیشت رجے صوبر کئی. نن عزت منے 10 محرم الحرام الرون دا مشتوستا بچار دو چے دے دغے رجا موتو انسی اور سرا مستحب خبرہ دادو چے دغے رجتا یوا رجا سڑائی مخشا انسی یعنی 9 محرم الحرام تا وہ دے 10ویں رجا انسی لیا 10ویں رجا انسی وہ یوا رجا سڑائی ورستا اور سرا انسی. وہ عزت منے 10 سعادت موتو حاصل کی اللہ رب عزت موتو تا قرآن معاف کی اللہ دا موتو تا عمل قول توفیق نصیب فرمی. واخر دعوانا الحمدللہ رب العالمین.